بندہ وے انہوں چاچا جی فرشتے پکڑ کے جہنم دی طرف لے کے جا رہے نے، فرشتیاں نے پکڑیا ہویا وے تے جہنم دی طرف لے کے جا رہے نے۔ ہن اے بندہ دیکھدا پیا وے کوئی مینوں چھڈا لوے، جس طرح کوئی پولیس والے کسے بندے نوں پکڑ لین تے بندہ دیکھدا وے کہ کوئی مینوں چھڈا لوے، فرشتیاں نے پکڑیا وے تے جہنم دی طرف لے کے جا رہے نے۔ ایک بندے تے نگاہ پیندی ہے کہ فرشتیاں نوں کہندا وے مینوں اس بندے دے کول لے جاؤ، جا کے اس بندے نوں کہندا ہے مینوں پہچانیا جے میں کون ہاں؟ آکھیا میں پہچانیا کوئی نہیں۔ اے بندہ کہے گا میں اوہی ہاں جنہیں تانوں مسواک دتی سی، جنہیں تہاڈا وضو کروایا سی، جنہیں تانوں مسواک دتی، جنہیں تہاڈا وضو کروایا سی۔ او پانی پلان دے پیسے کوئی نہیں لگدے، پتہ کوئی نہیں کیڑی نیکی نے سانوں بچا لینا میں۔ اے بندہ کہے گا میں اوہی بندہ ہاں جنہیں تانوں مسواک دتی سی، پانی پلایا سی، تسی جنت دے اندر جانا میں، میری بھی سفارش کر دو۔ اے جڑا بندہ کھڑا سی اے جنتی سی، اے اس جہنمی جڑا جہنم دے اندر جا رہا وے او دی سفارش کردا وے، اللہ پاک انہوں بھی جنت عطا کر دیندے نے، اللہ پاک انہوں بھی جنت عطا کر دیندے نے۔ اور جڑے نمازاں پڑھن والے نے انہاں واسطے آسانیاں کریا کرو۔ کئی بندے مسجد ہی نہیں وڑتے، پوچھیا مسجد کیوں نہیں ہوتے؟ بندے گلاں ہی بڑیاں کردے نے، بندے گلاں کردے نے۔ اور جس بندے دی وجہ تو کوئی بندہ دین تو دور ہو گیا، دین تو اللہ پاک نے اس بندے کو پوچھنا اے رب دے گھر جڑے نے، رب دے گھر جنت دیاں کیاریاں نے، ایتھے ایک دوسرے نوں سکون پہنچانا چاہیے، وافر گلاں باتاں نہیں کرنیاں چاہیے۔ عرض کر رہا وا آقا کل قیامت دا دن ہوئے گا، سفارش کرنگے، اللہ پاک حساب و کتاب شروع کر دے گا۔ ہن مسئلہ اے وے آقا سفارش کرنگے، ساریاں دا متفقن، ساریاں دا اتفاق اس بات ہے آقا سفارش کرنگے، اہل حدیثاں دا بھی اتفاق ہے، اہل سنت والیاں دا بھی اتفاق ہے، ساریاں مسلماناں دا اتفاق ہے آقا کل قیامت والے دن سفارش کرنگے، ساریاں دا اتفاق ہے۔ ہن ویکھنا اے وے آقا سفارش کرنگے کنہ دی، یہ بھی پتہ ہونا چاہیے وے آقا نے سفارش کنہ دی کرنی ہے۔ سفارش تے آقا کرنگے لیکن کنہ دی کرنی ہے؟ آقا فرماندے نے جس بندے نے دلوں کلمہ پڑھیا، سچے دل دے نال کلمہ پڑھیا، آقا فرماندے نے اس بندے دی میں سفارش کرانگا۔ جس بندے نے سچے دل دے نال کلمہ پڑھیا، آقا فرماندے نے جڑا ایمان دی حالت دے اندر میرے تے ایمان لے کے آیا، ایمان دی حالت دے اندر ہی دنیا تو چلے گیا، جن نے میری زیارت کی تھی یعنی نبی پاک دے صحابہ، نبی پاک فرمان گے جڑا میرے تے ایمان لے کے آیا، ایمان دی حالت دے اندر ہی دنیا تو چلے گیا، میں محمد اس دی بھی سفارش کرانگا۔ آقا فرماندے نے جنہیں میرا روزہ دیکھیا میں اس دی بھی سفارش کرانگا۔ تے ایک او بندہ جڑا مدینہ منورہ چ رہندا وے، بیمار ہو جاندا وے، بیماری دی وجہ تو میرا شہر نہیں چھڑدا، میرا شہر نہیں چھڑدا، فوت ہو جاندا ہے، آقا فرماندے نے میں اس بندے دی بھی سفارش کرانگا۔
تے میں کیوں نہ کہاں او دی جُتی اتو تخت قربان کر دیاں جے او منگے تے پیش سو سو جان کر دیاں او دی جُتی اتو تخت قربان کر دیاں جے او منگے تے پیش سو سو جان کر دیاں میں نہیں خوش اینا خان کام تے غیران دے وچ دل لگ دائے نبی جی دے پیران دے وچ او دل کردہ میں روزے دی چاں سوواں او دل کردہ چاچا جی دل کردہ میں روزے دی چاں سوواں اس جنت تو کدی نہ اداس ہوواں او دل کردہ میں روزے دی چاں سوواں اس جنت تو کدی نہ اداس ہوواں او لکھیاں جاواں صحیباں بلالان دے وچ دل لگدا اے نبی جی دے پیران دے وچ دل لگدا اے نبی جی دے پیران دے وچ آقا فرماندے نے جیڑا بندہ میرے شہر دے اندر فوت ہویا میں اس دی بھی سفارش کرانگا آقا فرماندے نے اذان تو بعد جڑا بندہ پڑھ داوے اللہم رب هذه الدعوة التامة والصلاة القائمة آت محمدا الوسيلة والفضيلة وابعثوا مقاما محمودا الذي وعدته إنك لا تخلف الميعاد آقا فرماندے نے جیڑا بندہ اذان تو بعد اے دعا پڑھ داوے میں محمد اس دی بھی سفارش کرانگا آقا فرماندے نے صبح تے شام اے باتاں یاد رکھیو جے چاندے جے کل قیامت دا دن ہوئے آقا ساڈی سفارش کرے تے اینا باتاں نو یاد رکھیا کرو آقا فرماندے نے جیڑا صبح تے شام 10 مرتبہ میرے تے درود پڑھ داوے میں محمد اس دی بھی سفارش کرانگا آقا فرماندے نے جڑا جمعے والے دن کسرت دے نال میرے تے درود پڑھ داوے میں اس دی بھی سفارش کرانگا جمعے والے دن کسرت دے نال جڑا میرے تے درود پڑھ داوے میں اس دی بھی سفارش کرانگا آئیے عرض میں کر رہا سا کل قیامت دا دن ہوئے گا آقا سفارش کرنگے حضرت ربیعہ میرے نبی دا صحابی رسول شادی نہیں کرواندا اپنی شادی اور بول دے نہیں اور جنہ دی نہیں ہوئی ہو دے بولو شادی اپنی نہیں کرواندا آقا فرماندے نے اے ربیعہ تو اپنی شادی کیوں نہیں کرواندا محبت دیکھو پیار دیکھو حضرت ربیعہ کہندے نے سونیا میں چاہنا یا میں تاڈا دیدار ہی کردا رہواں آقا دے دروازے دے باہر بیٹھا رہندا وے آقا نو کوئی کام ہوندا ہے تے بڑی خوش دلی دے نال کام کردا وے تے آقا دا وضو کرواندا وے آقا علیہ الصلوۃ والسلام ایک دن فرماندے نے اے ربیعہ مانگ جو تو منگے گا اللہ کو میں لے کے دواں گا ربیعہ مانگ جو تو منگے گا میں اللہ پاک دے کولوں تینوں لے کے دواں گا حضرت ربیعہ رضی اللہ تعالیٰ عنہ کہندے نے سونیا
میں چاہنا ہاں جنت دے اندر تاڑا پڑوس مل جائے۔ جنت دے اندر او کوئی پہلی بنا نہیں منگیا، کوئی عورت دی خواہش نہیں کیتی، کوئی کوٹھی نہیں منگی، منگیا کیے دعا ایک تے باتا دو نے۔ آکھیا وے اللہ دے رسول جی میں چاہنا ہاں جنت دے اندر تاڑا پڑوس مل جائے۔ تے نبی پاک علیہ الصلوۃ والسلام نے اے نہیں فرمایا چل ٹھیک ہے تینوں تے میرا پڑوس مل جائے گا۔ آقا فرماندے نے ربی آ نفل تو پڑھیا کر، لمبے لمبے سجدے تو کریا کر، اللہ دے کولو جنت دے اندر پڑوس اپنا میں لے کے دے دواں گا۔ اللہ کولو میں تینوں اپنا پڑوس لے کے دے دواں گا۔ آئیے میں عرض کر رہا سا آقا کل قیامت والے دن سفارش کرنگے تے آقا پوچھنگے فرشتیاں دے کولو جیڑی میری امتی نے اونا دا کی حال ہے؟ فرشتے کہنگے اللہ دے رسول جی جہنم دے اندر بہت زیادہ سڑتے پینے۔ آقا سجدے پہ جان گے، سجدے دے اندر گر جان گے، دعا کرنگے، اللہ پاک فرمان گے سونیا سر اٹھا مانگ۔ آقا علیہ الصلوۃ والسلام کہنگے اللہ میرے امتی جہنم دے اندر سڑتے پینے، جہنم چو باہر نکالے جان گے۔ آقا پھر پوچھن گے فرشتیاں دے کولو اونا دا کی حال ہے جڑے جہنم چے سڑتے پینے؟ فرشتے کہن گے اللہ دے رسول جی حالے اور بھی بڑے پینے۔ آقا سجدے دے اندر گر جان گے، دعا کرن گے، اللہ قبول فرما لوے گا۔ تے پھر پوچھن گے فرشتیاں دے کولو، فرشتے کہن گے اللہ دے رسول جی حالے اور بھی باقی نے۔ نبی پاک سجدے دے اندر گر جان گے، اللہ دے کولو دعا کرن گے، اللہ پاک فرمان گے سونیا جس دے دل دے اندر جوں دے دانے دے برابر بھی ایمان ہے انہوں جہنم چو نکال لا۔ جدے دل دے اندر جوں دے دانے دے برابر بھی ایمان ہوئے گا انہوں بھی جہنم چو نکال دیتا جائے گا۔ آقا نو کنی فکر ہے؟ آقا پھر پوچھن گے، فرشتے کہن گے سونیا حالے اور باقی نے۔ آقا سجدے دے اندر گر جان گے، اللہ پاک فرمان گے سونیا میں تیرے نال وعدہ کیتا سی وَلَا سَوْفَ يُؤْتِيكَ رَبُّكَ فَتَرْضَىٰ، ان قریب میں تینوں راضی کر دواں گا۔ اللہ پاک فرمان گے جدے دل دے اندر رائی دے دانے دے برابر بھی ایمان ہے انہوں نے بھی جہنم چو نکال لے۔ رائی اج جڑے کمرے چ سراخ ہوندے نے نا تے سورج دیاں کرنا آن اندر تے او دے وچ ذرے نظر ہوندے نے۔ اللہ پاک فرمان گے جدے دل دے اندر رائی دے دانے دے برابر بھی ایمان ہے انہوں بھی نکال لے۔ تے نبی پاک فرشتیاں دے کولو پوچھن گے ہن کی حال ہے؟ فرشتے کہن گے اللہ دے رسول جی ہن او لوگ رہ گئے نے جنہ دے کول کوئی نبی نہیں سی آیا، کسے نبی دا پیغام نہیں سی پہنچیا، لیکن او توحید پرست سن، ایک اللہ دی عبادت کرن والے سن۔ آقا پھر سجدے دے اندر گر جان گے، اللہ پاک فرمان گے اے میرے سونیا جیڑا تیرا کم سی او ہو گیا وے، تیرا تے اونا تک پیغام ہی نہیں پہنچیا۔ او مینوں پکار دے سن، او مینوں من دے سن، ہن میں جانا تے اے جان۔
وہ مینوں منتے سن نا، ہن میں جانا تے اے جانن۔ اللہ پاک اپنی مٹھی دے نال اونا لوگاں نوں جہنم چوں باہر نکال لوے گا۔ اللہ دی مٹھی پتہ کتنی بڑی ہے، کل قیامت دا دن ہوئے گا، 7 زمیناں 7 آسمان اللہ پاک اپنے سجے ہاتھ دیاں انگلیاں تے لپیٹ لوے گا۔ اللہ پاک انہاں لوگاں نوں جڑے اللہ دی وحدانیت دا اعلان کرن والے ہون گے، صرف ایک اللہ دی عبادت کرن والے ہون گے، نبیاں دا پیغام نہیں پہنچیا، رسولہ دا پیغام نہیں پہنچیا، اللہ پاک باہر نکال لین گے۔ جنت کے اندر ایک نہر حیات ہے، اس دے اندر ایک گوتے کھان گے، جسم صاف ہو جائے گا، سڑ کے کوئلہ ہوئے ہون گے، او دے اندر نہان گے، جسم صاف ہو جائے گا، گردن تے ایک نشان رہ جائے گا۔ چاچا جی گردن تے ایک نشان رہ جائے گا۔ ہن جنتی پتہ کی کہن لگے، اے او نے جڑے ادھروں آئے نے، اے جڑے نا ادھروں ادھر آئے نے، اے جڑے جہنم چوں نکل کے جنت چ گئے سن، پروفیسر صاحب جنت چ گئے سن، اے اللہ دا ترلا مارن گے، اللہ ہوں تے جنتی بھی میں نے مار دینے، اے او نے جڑے ادھروں ادھر آئے نے، ساڑھے نشان تو پہچان لیندے نے، اللہ پاک او نشان بھی ختم کر دوے گا۔ آئیے عرض کر رہا ہاں، جڑا سب تو اخیر والا بندہ جہنم چ رہے گا، وہ سڑ سڑ کے کوئلہ ہویا ہوئے گا، اللہ نو پکارے گا، اللہ نو بلاوے گا، اللہ نو پکارے گا، اللہ دی جڑی رحمت جوش دے اندر آوے گی، کہے گا اللہ میں جہنم چوں کڈ کے اتے ہی بٹھا دے، کنڈے تے بٹھا دے۔ اللہ پاک دی رحمت جوش آئے گی، کنڈے تے رب بٹھا دے گا، تے کہے گا اللہ ہن کنڈے تے بٹھا دیتا ہی، ہن دھواں آ رہا وے، اللہ دھواں آ رہا وے، اور جتھے آگ ہوئے تانوں پتہ وے تو دھواں دے ہوندا وے، اللہ کنڈے تے بٹھا دیتا ہی، ہن دھواں آ رہا وے، جڑا سامنے درخت نظر آ رہا وے، مینوں اودے لاگے لے جا۔ اللہ پاک فرمان گے، او میرے بندیا تو پہلے وعدہ کیتا وے میں اس تو بعد کچھ نہیں منگاں گا، کہندا اللہ اے من لا اگوں نہیں منگاں گا۔ اللہ پاک حکم دین گے، درخت کے قریب چلا جائے گا، اگوں ان جنت دا دروازہ نظر آ جائے گا، کہے گا اللہ جہنم چوں کڈ کے کنڈے تے بٹھایا، کنڈے تو کڈ کے درخت دے لاگے لے کے آیا میں، اللہ ہن سامنے جنت نظر آ رہی ہے، پھل نظر آ رہے نے، کیلے نظر آ رہے نے، سیب نظر آ رہے نے، اللہ ہن مینوں جنت جے لے جا۔ اللہ پاک مسکرا پین گے، اللہ پاک فرمان گے، او میرے بندیا تو تے کیا سی اگوں میں کچھ نہیں منگدا، کہے گا اللہ اے من لے اگوں میں کچھ نہیں منگاں گا۔ اللہ پاک فرمان گے، او میرے بندیا میں تینوں جنت جڑی جنت ہے، اے بندہ سوچے گا سارے لوگ تے جنت چلے گئے نے، جنت بک ہو گئی ہوئے گی۔ اللہ پاک فرمان گے میرے بندیا میں زمین تو 10 گنا زیادہ تینوں جنت جگہ دے دواں گا۔ اے بندہ کہندا وے اللہ تو رب تو مزاح کر سکنا وے، تو رب تو مزاح کر سکنا وے۔ اللہ پاک فرمان گے مزاق نہیں، او میرے بندیا میں تینوں واقعی زمین دے نالو 10 گنا زیادہ جنت جگہ عطا کر دواں گا۔ اے او بندہ جے جڑا اخیر والا اللہ دی جنت جائے گا۔ عرض میں ایک کر رہا سا لوگو
کل قیامت دا دن ہوئے گا آمینہ دے لال سفارش کرنگے اللہ دے رسول دے ہاتھ دے اندر حمد والا جھنڈا ہوئے گا آقا جنت دا دروازہ کھڑکانگے دروازہ کھلانگے لوگو ساڈا پیغام ساڈی آوازے وے ساڈی التجائے وے ساڈی آرزوے وے اس پیر نو آج اپنا پیر من لو جڑا کل قیامت والے دن سب تو پہلے سفارش کرے گا بھائی راشا صاحب دی فرمائش ہے کافی دنوں تو کہہ رہے ہیں کہ یار تسی شعر سنانے نے اور شاہ کلونی دے اندر میری تقریر سی میں اتنے تقریر کی تھی تقریر تو بعد مینوں کہندا یار وہ شعر ہی پڑھتے نے سی میں کہا میں گیا اب تے جانتا کوئی نہیں شعر کی نے سب تو پہلے میں تمہیں حدیث سنا دواں حدیث بھی یاد رکھنی ہے حدیث یاد رکھنی ہے گفٹ جے تہاڈے واسطے آقا فرماندے نے احب الکلام الی اللہ تعالی اربع لا یضرک بأیہن بدأت سبحان اللہ والحمد للہ ولا الہ الا اللہ واللہ اکبر آقا فرماندے نے اے جڑے کلمات نے اللہ نو بڑے ہی پسند نے ایڈے اوکھے کوئی نہیں سبحان اللہ والحمد للہ ولا الہ الا اللہ واللہ اکبر کوئی کاروبار تے جا رہا ہے کوئی گڈی چلا رہا ہے کوئی وائی بنا کردہ پہ آوے کوئی کاروبار تو آ رہا وے کوئی سو رہا وے اے پڑھے سبحان اللہ والحمد للہ ولا الہ الا اللہ واللہ اکبر ذہن دے اندر اے خیال ہوئے جڑے میں کلمات پڑھدا پیا وا جڑا میں ورد کردا پیا وا اے اللہ پاک نو بڑا پسند ہے سبحان اللہ دا مطلب ہے اللہ تو پاک ہے اللہ تو سارے نہیں بولے اللہ تو پاک ہے تے جے رب نے ایک واری کہہ دیتا جا میرا بندیا تو گناہاں تو پاک ہے بیڑا پار ہو جائے گا سبحانہ سبحانہ سبحان شانہ تیریاں کتے کاٹ سوے بیریاں کتے خربوزے آمدیاں ڈیریاں کتے گنے نال گنڈیریاں کتے ہتوان سوے لال ہو سبحانہ سبحانہ کتے کنک چھولے کھاننو کتے امب نالے جامنو بھائی راشا صاحب کتے کنک چھولے کھاننو کتے امب نالے جامنو انگور من پر چاونو ریشم کپاہن ڈاننو کس تو ہوا سرخ رو سبحانہ سبحانہ چاچا جی کتے سب تو بہتر آدمی کل خلقت کار دی خادمی کتے کول میں کتے جول میں کتے سب تو بہتر اور زانہ جوندے جے نا ہے اور مال ڈنگر والے بیٹھے جے جوندے بھی جے چوندے بھی جے کتے سب تو بہتر آدمی کل خلقت کار دی خادمی کتے کول میں کتے جول میں بچے آنت کھو کے چول میں نہیں سکتا تیرے کوئی اگے کو سبحانہ سبحانہ کتے تارے جا بن لمک دے کوئلے وانگو بمک دے بجلی دے وانگو چمک دے پر اس ساری کاریگری دا مڈ تو سبحانہ سبحانہ احب الکلام الی اللہ تعالی اربع لا یضرک بأیہن بدأت سبحان اللہ والحمد للہ ولا الہ الا اللہ واللہ اکبر اے کلمات اللہ پاک نو بڑے پسند نے ہن جنہیں جمعہ پڑھن واسطے آئے جے جمعہ پڑھن آئے جے
سارے یہ کلمات یاد ہونے چاہیے نے میں دوبارہ پڑھن لگا تسی یاد کر کے جانا وے تے جنوں یاد نہ ہوئے میرے کو پوچھ لینا میں جمعے تو بعد کیے سبحان اللہ والحمد للہ ولا الہ الا اللہ واللہ اکبر سبحان اللہ والحمد للہ ولا الہ الا اللہ واللہ اکبر اے کلمات حقیقت بات تسی یاد کر لو اپنی زندگی دا معمول بنا لو انہاں دا ورد کرنا تسی شروع کر دو انہاں نوں پڑھنا تسی شروع کر دو اللہ دی رحمت دے نال تہاڈے معاملات بھی سدھر جان گے اللہ پاک دی رحمتاں بھی تہاڈے گھراں دے اندر ہون گیاں وظیفہ کرنا تہاڈا کام ہے ورد کرنا تہاڈا کام ہے انہاں الفاظاں نوں پڑھنا تہاڈا کام ہے رحمت نازل کرنا میرے رب رحمان دا کام ہے اللہ پاک دے کولوں دعا ہے اللہ پاک سانو قرآن حدیث سن کے اور سمجھ کے ادھے تے عمل کرن دی توفیق عطا فرمائے وآخر دعوانا عن الحمدللہ رب العالمین